اللہ پاک نے جڑی دوسری وحی نازل فرمائی، توجہ میرے بل کرنا، اللہ فرماتے نے یا ایھا المدثر قم فانذر۔ عظمت قرآن میرا موضوع ہے، بچیاں نے قرآن پڑھے نے تے میرا دل کرتا ہے قرآن کثرت دے نال پڑھیا جائے۔ اللہ فرماتے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر۔ اللہ فرماتے نے سونیا اٹھو نا تے اپنی ملت دے لوگاں نو اللہ کولو ڈراؤ۔ اللہ پاک دے قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماتے نے وانذر عشیرتک الاقربین۔ اللہ فرماتے نے سونیا اپنے قریبی رشتہ داراں نو ڈراؤ نا، اللہ دے عذاباں کولو اپنے قریبی رشتہ داراں نو ڈراؤ نا۔ اب میں خطاب کے لیے دعوت دوں گا محترم جناب حضرت مولانا خطیب اسلام مبلغ اسلام حضرت مولانا احمد فاروق ساجد صاحب حافظہ اللہ تعالی، وہ آپ کے سامنے اپنے خوبصورت انداز میں بیان فرمائیں گے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ کس قدر ہے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ کس قدر ہے پیارا نام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔ آپ آئے جہاں میں اجالا ہوا، آپ آئے جہاں میں اجالا ہوا، آپ آئے جہاں میں اجالا ہوا۔ عدل و انصاف کا بول بالا ہوا، آپ آئے جہاں میں اجالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا۔ عدل و انصاف والا نظام آپ کا، عدل و انصاف والا نظام آپ کا، سارے نبیوں سے اونچا مقام آپ کا۔
کس قدر ہے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا آپ ختم الرسول آپ بدر الدجا آپ ختم الرسول آپ بدر الدجا ہر مومن کی زبان پر ہے صلی اللہ آپ ختم الرسول آپ بدر الدجا ہر مومن کی زبان پر ہے صلی اللہ ہر زبان پر ہے جاری سلام آپ کا ہر زبان پر ہے جاری سلام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا کس قدر ہے پیارا نام آپ کا سارے نبیوں سے اونچا مقام آپ کا ہر قسم دی حمد و ثنا وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام ہون والی بتہا ساقی کوثر شاف محشر امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالاوات سے خاص محترم سامعین آج اسی گناہگار سیاکار خطاکار اللہ دے بندے مرکز صوت القرآن دے اندر ایک عظیم کانفرنس دے اندر عظیم اجتماع دے اندر حاضراں میری اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ تعالیٰ تمام علماء کرام دی تشریف آوری تو صحابہ دا تشریف لانا مل بیٹھنا سننا سنانا اللہ تعالی اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اور اللہ پاک آج دیئے لڑکیاں کڑیاں قبول فرما کے اللہ ساڑی نجات دا ذریعہ اور سبب بنائے جنہاں نے پروگرام کروایا محترم جناب قاری شرافت علی ڈوگر صاحب محترم پائی قاری عبدالعظیم ادریس صاحب اور احباب جماعت انتظامیہ معاونین میں تمام احباب دا مشکوراں اور اللہ تعالیٰ کو دعا ہے کہ اللہ تعالیٰ انہ دے علم و عمل دے اندر اللہ تعالیٰ انہ دے رزق اندر عمر اندر جوانی اندر اللہ خیر و برکت عطا فرمائے تسی جنہیں تشریف لے کے آئے ہو میری اللہ تعالیٰ کو درد دل نال دعا ہے کہ اللہ سونیاں ایس مجمع اندروں جنہیں دکھی آئے نے اللہ دکھ دور فرما دے اللہ جنہیں پریشان آئے نے پریشانیاں دور فرما دے اللہ کوئی بیمار آئے نے اپنی رحمت دینا شفائی کاملہ عاجلہ نافع عطا فرما دے اللہ کو بے اولاد آئے تھے اللہ اپنی رحمت دینا نیک صالح اولاد عطا فرما دے اللہ کو رزق دی وجہ تو پریشان غریب کار دے حالات بڑے کمزور نے اللہ اپنے غیب دے خزانے اندروں میری ویرانوں بزرگانوں دوستانوں اللہ حلال رزق وافر مقدار اندر عطا فرما دے حضرات محترم میں مبارکباد دینا انہاں بچیاں نو جنہاں نے قرآن مجید نو عظیم کتاب نو اپنے سینے اندر محفوظ کیتا انہاں بچیاں دے والدین نو میں درد دل نال مبارکباد پیش کرنا کہ جنہاں دے بچیاں نے قرآن مجید نو حفظ کیتا اور اے بچیاں نے ڈگریاں حاصل کیتیاں اللہ پاک قیامت والدین انہاں بچیاں دے والدین نو تاج پہنائے گا سونے دے تاج جنہاں دی روشنی چاند نالو بھی زیادہ ہوئے گی تے سورج نالو بھی زیادہ ہوئے گی آئیے حضرات محترم قرآن دی عظمت قرآن دی شان دے حوالے دنال چند گزارشات میں تو صحباب دے گوشے گزار کرانگا میری اللہ تعالیٰ کو دعا ہے میں جو کچھ بیان کران اللہ تعالیٰ میرے سمیت سانو سارنو اس سے عمل کرن دی توفیق عطا فرمائے اپنی گفتگو شروع کرن تو پہلے ایک بات ایک واقعہ تو دے سامنے پیش کرنا چاہنا واقعہ سنو گے تو انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا امام المحدثین امام الحدیث
جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ایک دن نہ ایک بازار دے اندر گزر دے پینے تے چلدیاں راستے دے اندر جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دی ملاقات ہوگی انہاں دے داماد سعید بن مسیب رحمت اللہ علیہ دے نال جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جناب سعید بن مسیب رحمت اللہ علیہ نو ملے پیار محبت کیتا تے سیدنا سعید بن مسیب رحمت اللہ علیہ نو اپنے گلے دے قمیض دے بٹن کھول کے نا تے جناب سیدنا سعید بن مسیب رحمت اللہ علیہ نو اپنے سینے نال لگا لیا تے پیشانی تے بوسے دیتی جاندے نے پیشانی نو چمی جاندے نے تے نال جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے سعید بن مسیب تو جاننا ہے میں تیرے نال پیار کس واسطے کرنا پیا فرمان لگے مینوں نہیں پتا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں تیرے نال پیار اس واسطے نہیں کر رہا کہ تو میری بیٹی دا خامند ہے تیرے نال محبت اس واسطے نہیں کر رہا کہ تو میرا داماد ہے بلکہ تیرے نال پیار کر رہا اس واسطے کیونکہ تو محمد دی حدیث دا غلام ہے صلی اللہ علیہ وسلم کی خیال ہے ایک 22 گریڈ دا افسر آئے ساڑھے علاقے دے اندر اسی پھلاں دی پتیاں نچھابر کرنے اسی جناب کوئی سانو جگہ نہیں ملدی جتھے اسی 22 گریڈ دے افسر نو بٹھائیے مینو اللہ دی قسم ہے جیڑا قرآن دا حافظ ہے وہ پاویں کسے بھی برادری نال تعلق رکھدا ہوئے غریب گھرانے دے نال تعلق رکھدا ہوئے گھر دے اندر چولہا بلدا ہوئے پاویں نہ بلدا ہوئے اللہ دی قسم ہے انہاں حافظ قرآن دی جنہاں اپنے قرآن اپنے سینے دے اندر قرآن نو محفوظ کیتا 22 گریڈ دے افضل نالو اللہ پاک نے انہاں نو بہتا مقام اور شانہ عطا کیتیاں نے جدوں کو قرآن دا قاری قرآن دا حافظ تو نظر آ جائے نا انہوں سینے نہ لگا لیا کرو اللہ پاک تو دے سینے نو کھول دے گا او حافظ قرآن دے قاری تو دے سینے نال نہیں لگن گے اللہ دیا رحمتہ تو دے سینے نال لگ جان گیاں خیر و برکتہ تو دے سینے دے نال لگ جان گیاں تے پھر انشاءاللہ قرآن دے قاریاں نال حافظہ نال علماء نال پیار کرو گے نا محبت کرو گے نا انشاءاللہ آئیے ذرا غور کرنا ایک قرآن بڑی عظمت والی کتاب ہے بڑی شانہ والی کتاب ہے دنیا اندر بڑیاں کتاباں موجود ہیں تورات بھی موجود ہے زبور بھی موجود ہے انجیل بھی موجود ہے لیکن جو مقام جو شان اللہ پاک نے قرآن نو عطا کیتا ہے کسے کتاب نو کیتا نہیں عطا کیتا آئیے ذرا غور کرنا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے درود نو پیار نال محبت نال ذوق نال شوق نال ادب نال ثواب دی نیت نال پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم حالے بھی ذوق نظر نہیں آیا تے مولانا شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کر دے 100 سوارے اسیاں راضی تے کریے شکر ربانا 100 سوارے اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا جڑا سرور دوواں جہانا ساڈی ونڈ محمد آیا جڑا سرور دوواں جہانا لوگ گھرانو لے کر جان دے لوگ گھرانو لے کر جان دے اٹھ بکریاں تے گائیں لوگ گھرانو لے کر جان دے اٹھ بکریاں تے گائیں اسی گھرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں اسی گھرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں اور دنیا دی دولت مکدی توجہ میرا دنیا
دنیا دی دولت مکدی مکدی اڑک نو مک جاوے دنیا دی دولت مکدی مکدی اڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے ساڈی دولت پاک اللہ زندہ باد دنیا دی دولت مکدی مکدی اڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے درود پاک اج وج کے پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن بیان کردہ ہے فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا قرآن سن کے چوم جاؤ پیار تے محبت نال سبحان اللہ کہہ دیو اللہ پاک دا قرآن بیان کردہ ہے فرمایا بابرکت او ذات کیڑی ذات ہے رب العالمین دی ذات فرمایا بابرکت او ذات جن نے اپنے بندے تے فرقان نو نازل فرمایا فرقان کیا چیز ہے قرآن پاک ہے اللہ پاک نے اس آیت پاک دے اندر قرآن پاک نو فرقان آکھے آئے کہ اللہ پاک نے قرآن پاک نازل کیوں فرمایا فرمایا لیکونا للعالمین نذیرا تاکہ لوگ ڈر جان اپنے اللہ کو لوں ڈر جان قبر دے عذاباں کو لوں ڈر جان موت دیاں سختیاں کو لوں ڈر جان حشر دیاں سختیاں کو لوں ڈر جان جہنم دے عذاباں کو لوں ڈر جان اے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا ہے اس واسطے تاکہ لوگ اللہ پاک کو لوں ڈرن والے بن جان کہ اللہ پاک نے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دنیا دے اندر مبعوث فرمایا اس واسطے مبعوث فرمایا تاکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام امت دے لوگاں نو اللہ پاک دے کولوں ڈران امت دے لوگاں دے دلاں دے اندر اللہ دا ڈر پیدا کرن اللہ پاک نے جڑی دوسری وحی نازل فرمائی توجہ میرے ول کرنا اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر عظمت قرآن میرا موضوع ہے بچیاں نے قرآن پڑھے نے میرا دل کرتا ہے قرآن کثرت دے نال پڑھیا جائے اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر اللہ فرماندے نے سونیا اٹھو نا تے اپنی ملت دے لوگاں نو اللہ کولوں ڈراؤ اللہ پاک دے قرآن دا تیسرا مقام ہے اللہ فرماندے نے وانذر عشیرتک الاقربین اللہ فرماندے نے سونیا اپنے قریبی رشتہ داراں نو ڈراؤ نا اللہ دے عذاباں کولوں اپنے قریبی رشتہ داراں نو ڈراؤ نا اپنی پھپھیاں نو ڈراؤ اپنے چاچیاں نو ڈراؤ اپنے گھر والیاں نو ڈراؤ اہلو عیال نو ڈراؤ اللہ دے قرآن دا چوتھا مقام ہے فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا
اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا، قرآن بھی عظمت والا، رب العالمین نے قرآن پاک نو نازل فرمایا، رب العالمین بھی عظمت والا، قرآن بھی عظمت والا، جیدے تے نازل ہویا وہ نبی بھی عظمت والا، جنہ شہران دے اندر قرآن پاک نازل ہویا شہر بھی عظمتاں والے، جیڑا جبریل قرآن نو لے کے آن والا وہ جبریل بھی عظمت والا، جیڑے مہینے اندر قرآن پاک نازل ہویا وہ مہینہ بھی عظمت والا، جیڑی رات قرآن پاک نازل ہویا وہ رات بھی عظمت والی۔ اللہ فرماندے نے سونیا اساں تو دنیا دے اندر مبعوث فرمایا، شاہد بنا کے بھیجیا، شاہد دا معنی گواہ، سونیا اساں تو مبشر بنا کے بھیجیا، مبشر دا معنی خوشخبریاں سنان والا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم خوشخبریاں سنان والے بن کے آئے، میرے نبی پاک علیہ السلام نے خوشخبریاں سنائیاں، ساڑھے ورگے گناہگارانو اللہ پاک نے جنت دیاں خوشخبریاں سنائیاں، جنت دیاں حوران دیاں خوشخبریاں سنائیاں، جنت دے غلمان دیاں خوشخبریاں سنائیاں، فرمایا بنذیرا اساں تانوں نذیر بنا کے بھیجیا، ڈران والا بنا کے بھیجیا، وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، سونیا اساں تانوں داعی اللہ بنا کے بھیجیا، اللہ دی طرف دعوت دین والا بنا کے بھیجیا، میرے نبی پاک علیہ السلام نے لوگاں نو بلایا، لوگاں نو پیغام دیتا ہے تے اللہ دی توحید دا پیغام دیتا ہے، میرے نبی پاک نے جدوں بھی لوگاں نو بلایا ہے قرآن وال بلایا ہے، میرے نبی پاک علیہ السلام نے جدوں بھی لوگاں نو بلایا ہے اللہ دی جنت وال بلایا ہے، فرمایا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، فرمایا سونیا اساں تانوں سراج منیر بنا کے بھیجیا ہے، چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا ہے، اللہ کو اکبر اللہ، میرے نبی پاک علیہ السلام نو اللہ پاک نے سورج دے نال تشبیہ دیتی ہے، راجو والد باسیا اے گلاں بڑے دھیان نال سنن والیاں نے، محبت تے پیار دیاں گلاں نے، میرے نبی پاک بھی سورج نے تے ایک آسمان دا سورج ہے، ایک زمین دا سورج ہے، آج فرق بیان کر جاواں تیرے سامنے، آسمان تے زمین دے سورج دا، آسمان دا سورج صبح دے وقت طلوع ہوندا ہے تے جدوں شاماں پیندیاں نے آسمان دا سورج غروب ہو جاندا ہے، تے جیڑا زمین دا سورج ہے اج تو 1450-1500 سال پہلے مکے دی دھرتی اندر طلوع ہویا، اج تک غروب نہیں ہویا، قیامت تک دیاں کرناں پیندیاں رہن گیاں، قیامت تک نہیں غروب ہوئے گا، سورج آسمان دے سورج دا کی کام ہے، آسمان دا سورج لوگاں نو اندھیرے عملوں کاٹ کے تے روشنیاں ول لے کے آندا ہے، تے زمین دے سورج دا کی کام ہے، زمین دا سورج لوگاں نو جہالتاں ولوں کاٹ کے تے روشنیاں ول لے کے آندا ہے، توحید دی روشنی ول لے کے آندا ہے، اللہ کو اکبر اللہ، آسمان دے سورج دا کی کام ہے، آسمان دے سورج دیاں کرناں فصلاں تے پیاں تے فصلاں پک کے تیار ہو گئیاں، آسمان دے سورج دیاں کرناں گندم تے پیاں تے گندم پک کے تیار ہو گئی، آسمان دے سورج دیاں کرناں مونجی تے پیاں تے مونجی پک کے تیار ہو گئی، آسمان دے سورج دیاں کرناں کیلیاں تے پیاں تے کیلے پک کے تیار ہو گئے، آسمان دے سورج دیاں کرناں دیگر پھلاں تے پیاں تے پھل پک کے تیار ہو گئے، لیکن راجو والد باسیا زمین دے سورج دیاں کرناں ابو بکر تے پیاں نے اللہ نے صدیق بنا چھڑے آئے، اللہ کو اکبر اللہ، زمین دے سورج دیاں کرناں عمر تے پیاں اللہ نے فاروق اعظم بنا دیتا، زمین دے سورج دیاں کرناں جناب عثمان تے پیاں اللہ نے ذوالنورین بنا دیتا، زمین دے سورج دیاں کرناں حبشے دے کالے رنگ دے بلال تے پیاں جناب علی المرتضیٰ تے پیاں اللہ پاک نے حیدر قرار بنا دیتا، زمین دے سورج دیاں کرناں جناب صہیب تے پیاں اللہ نے میرے نبی دا امتی بنا دیتا، زمین دے سورج دیاں کرناں جناب فارس
دے سلمان تے پیاں اللہ نے عظمت عطا کر دیتیاں اللہ نے مقام عطا کر دیتے تے زمین دے سورج دیاں کرنا کالے رنگ دے خبشے دے بلال تے پیاں نے بلال ٹر دا زمین تے قدماں دا کھڑا کلا جنت دے اندر سنا چھڑ دائے اللہ کو اکبر اللہ اور میں پیار تے محبت نہ لکھے آؤ اوے خبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے اوے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا کونے خور پیا ٹردائے او زمین دے اوپر جنتاں دے وچ شور پیا ٹردائے او زمین دے اوپر جنتاں دے وچ شور پیا اور کالے رنگ وچ جمال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے کالے رنگ وچ جمال تکے آئے حبشہ دا ایک لال تکے آئے جس نے سوخنا بلال تکے آئے جس نے پیارا بلال تکے آئے جس نے سوخنا بلال تکے آئے آقا پوچھ دے جنت دے اندر پھر دا کونے غور پیا ٹردائے او زمین دے اوپر جنتاں دے وچ شور پیا ٹردائے او زمین دے اوپر جنتاں دے وچ شور پیا اور کالا رنگ تے خبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کالا رنگ تے خبشے دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مارن تلیاں وچ کل لا کے کلمہ چھڑ دے بلال نو کہن کافر پتھر مارن تلیاں وچ کل لا کے تے کیا بلال نے کلمہ نہیں چھڑنا کیا بلال نے کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لا کے کیا بلال نے کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لا کے رب نے حسن بلال دا بنڈ چھڑیا ہر سونی صورت تے دل لا کے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد اللہ دے قرآن وال بلان والا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم آئے تے لوگاں نو قرآن وال بلایا نبی پاک علیہ السلام نے لوگاں نو اللہ دی وحی وال بلایا آئیے ذرا قرآن کی عظمت سنیے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماتے نے سونیا اسی توڑے تے قرآن پاک نازل فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا فرمایا بابرکت ذات جن نے فرقان نو نازل فرمایا اللہ پاک نے قرآن پاک نو فرقان آکھے آئے فرقان دا معنی کی ہے فرقان دا معنی ہے فرق کرنے والا مل کے بولو کی معنی ہے فرق کرنے والا سونیا
قرآن فرق کردا ہے، قرآن فرق کردا ہے۔ ایک سادہ جمانہ تیرے سامنے بیان کراں فرق کرن دا، تو اوتھے بیٹھا ہے میں ایتھے بیٹھا، فرق کینے کیتا ہے؟ اللہ دے قرآن نے کیتا ہے۔ اور میری کی حیثیت ہے، میری کی مجال ہے میں ممبر رسول تے کھڑا ہوا، اور میری کی حیثیت ہے میں مصلی رسول تے کھڑا ہوا۔ ایک فرق قرآن نے کیتا ہے، یہ عظمت قرآن نے عطا کیتی ہے۔ آئیے ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا قرآن فرق کردا ہے، شرک تے توحید اندر فرق کردا ہے، قرآن فرق کردا ہے، سنت تے بدعت اندر فرق کردا ہے، قرآن فرق کردا ہے، حلال تے حرام اندر فرق کردا ہے، قرآن فرق کردا ہے، حیات تے بے حیائی اندر فرق کردا ہے۔ اللہ دی قسم ہے جن نے قرآن نو سینے نال لگا لیا، جن نے قرآن نال سچیاں محبتاں پا لیاں، جن نے قرآن نال دل لگا لیا، او دے دل اندر شرک نکل جائے گا، توحید بس جائے گی او دے دل اندر۔ جن نے قرآن دے نال محبتاں کر لیاں، او سنت تے پیرامل ہو جائے گا، بدعت تو دور ہو جائے گا۔ جن نے قرآن نو سینے نال لگا لیا، وہ حرام نہیں کھائے گا، حلال کھائے گا۔ جن نے قرآن نال محبتاں کر لیاں، آئیے ذرا غور کرنا، وہ بے حیا نہیں رہے گا، وہ حیا والا بن جائے گا۔ اللہ پاک انہوں حیا دیاں دولتاں دے نال مالا مال کر دے گا۔ ایک قرآن فرق کردا ہے، آئیے ذرا غور کرنا قرآن فرق کردا ہے۔ ایک پہلا معنی توڑے سامنے بیان کیتا تے دوسرا معنی توڑے سامنے بیان کراں نبی پاک دی حدیث دی روشنی اندروں توجہ دے نال سماعت کرنا۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرمایا فرق ہو لگے قرآن کر لگے فرق۔ اللہ میرے نبی پاک علیہ السلام فرماتے ہیں الماہر بالقرآن ما سفرت الکرام البررا۔ نبی پاک فرماتے ہیں جڑا قرآن دا ماہر ہے، قرآن نو پڑھن والا ہے، قرآن نو سینے نال لگان والا ہے، قرآن دا قاری ہے، قرآن دا قرآن دا عالم ہے، قرآن نو پڑھدا ہے، تجوید تے قرات دے اصولاں نال پڑھدا ہے، جڑا قرآن دیاں تلاوتاں کردا ہے سونی آواز نال کردا ہے، جڑا قرآن پڑھدا ہے شداں تے مداں دا خیال رکھ کے پڑھدا ہے۔ نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ پاک قرآن دے قاری نو، قرآن نو محبت تے پیار نال پڑھن والے نو اللہ شاناں والے فرشتیاں دا ساتھ عطا کر دے گا۔ کنہ دا اللہ ساتھ عطا کرے گا؟ شانہ والے فرشتیاں دا۔ تسی کہو کہ مولانا فرشتے تے سارے شانہ والے نے، فرشتے تے سارے عظمتاں والے نے۔ ہاں میں مننا فرشتے سارے عظمتاں والے نے، سارے شانہ والے نے، جویں رسول سارے شانہ والے نے، جویں نبی سارے شانہ والے نے۔ اللہ کو اکبر اللہ۔ لیکن اللہ پاک نے نا بعض نبیاں نو بعض تے فضیلت عطا کر دی تھی، ایویں اللہ پاک نے بعض فرشتیاں نو بعض تے فضیلت عطا کر دی تھی۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا فرماندے نے میرے کول ایک دن جبریل تشریف لے کے آئے۔ جبریل عرض کردے نے محبوبا جڑے توڑے صحابہ نے بدر دے اندر شرکت کیتی ہے، مسلماناں دی پہلی جنگ، نبی پاک علیہ السلام فرماندے نے جڑے توڑے صحابہ نے بدر دے اندر شرکت کیتی ہے، اللہ پاک نے انہاں صحابہ نو باقی سارے صحابہ تو شانہ عطا کر دیتیاں نے، باقی سارے صحابہ تو مقام عطا کر دیتا ہے۔ تے نبی پاک علیہ السلام اگے عرضاں کردے نے محبوبا تے جڑے اللہ پاک دے فرشتیاں نے بدر اندر شرکت کیتی ہے، بدر دے اندر شریک ہوئے نے، اللہ پاک نے انہاں سارے فرشتیاں نالوں انہاں فرشتیاں نو عظمت عطا کر دیتی ہے۔ تے میرے نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ قرآن دا ماہر ہے، قرآن نو تجوید تے قرات دے اصولاں نال پڑھن والا ہے، اللہ پاک انہاں فرشتیاں دا ساتھ عطا کرے گا، انہاں فرشتیاں دے اندر کھڑا کرے گا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا تو چاہنا ہے انہاں فرشتیاں دے نال میں قیامت والے دن کھڑا ہو جاواں، پھر قرآن نو سینے نال
لگا لے قرآن نال محبتاں کر لے قرآن نال پیار کر لے آیا کر مرکز صوت القرآن دے اندر قرآن پڑھیا کر تجوید پڑھیا کر قرات پڑھیا کر قرآن نو سکھن دی کوشش کریا کر تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے آقا علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن پڑھدا ہے تے مشقت محسوس کردا ہے اے دے کول قرآن پڑھیا نہیں جاندا بڈھا ہو گیا ہے زبان تے لکنت جاری ہو جاندی ہے اڑ اڑ کے قرآن پڑھدا ہے نبی پاک فرماندے نے اللہ پاک اینو اجر بھی عطا کرے گا تے دوہرا اجر عطا کرے گا اللہ ڈبل اجر عطا کرے گا اللہ سونیا تو کیویں ڈبل اجر عطا کرے گا کیوں دوہرا اجر عطا کرے گا میرا مالک فرماندا ہے ایک تینو قرآن پڑھن دا اجر عطا کراں گا دوسرا اینو اڑن دا اجر عطا کراں گا مشقت دے اندر پین دا اجر عطا کراں گا باقی سارے لوگ قرآن دا ایک عرب پڑھن گے 10 نیکیاں ملن گیاں قرآن نو اڑ اڑ کے پڑھن والا ایک عرب پڑھے گا اللہ 20 نیکیاں عطا کرے گا اللہ کو اکبر اللہ آئیے ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث تیرے سامنے بیان کراں نبی پاک فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین نبی پاک فرماندے نے بے شک اللہ تعالی کئیاں لوگاں نو بلندیاں عطا کردا ہے کئیاں لوگاں نو شاناں عطا کردا ہے کئیاں لوگاں نو اونچیاں کر چھڑدا ہے کی دی وجہ دے نال او کیڑا سبب ہے جی دی وجہ دے نال اللہ پاک کئیاں لوگاں نو بلندیاں عطا کر دیندا ہے او قرآن دی وجہ دے نال اللہ پاک بلندیاں عطا کر دیندا ہے اللہ پاک شاناں عطا کر دیندا ہے جناب سیدنا عمر فاروق قید رضی اللہ تعالی عنہ کون عمر میرے نبی پاک دا مرید بھی ہے میرے نبی پاک دی مراد بھی ہے سارے صحابہ آئے چل کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول میرے نبی پاک دا کلمہ پڑھیا نبی پاک دے مرید بن گئے عمر خوش قسمت انسان ہے جدے بارے نبی پاک نے اللہ کو رو رو کے دعاواں کیتیاں اللہ اسلام نو عزت ملے گی اسلام نو مقام ملے گا یا عمر بن خطاب نال ملے گا یا عمر بن حشام نال ملے گا اور میرے رب نو بھی عمر پسند سی اللہ پاک نے عمر نو اسلام دی دولت دے نال مالا مال کر چھڑے ہے اللہ کو اکبر اللہ توجہ میرے ول کرنا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ فرمایا کر دے اپنے آپ نال گلاں کریا کر دے فرماندے عمر تینو تے کوئی جان دئی کوئی نہیں سے تیرا تے دنیا دے اندر نام ہی کوئی نہیں سے تینو تے بکریاں چرانیاں بھی نہیں سناندیاں جدوں تو بکریاں چران چلا جاندا شامی بکریاں بھکھیاں لے کے آندا تے باپ کول تینو جھڑکاں پیندیاں بڑا تینو ڈر سی باپ دیاں جھڑکاں دا اج اللہ پاک نے تینو 22.5 لاکھ مربع میل دا حکمران بنایا ہے تے قرآن دی وجہ نال بنایا ہے اج اللہ پاک نے تینو شاناں عطا کیتیاں نے قرآن دی وجہ نال کیتیاں نے اج اللہ پاک نے تینو وقت دا حکمران بنایا ہے تے قرآن دی وجہ نال بنایا ہے تائیں تے میرے نبی پاک فرماندے نے کئیاں لوگاں نو اللہ پاک بلندیاں عطا کردا ہے شاناں عطا کردا ہے قرآن دی وجہ دے نال اور ایک قرآن پڑھن والے بھی عظمت والے قرآن پڑھان والے بھی عظمت والے کو کار بھی عظمت والے جنہ کرام دے اندر قرآن پڑھیا جاندا ہے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دا ایک یار ہے میرے نبی پاک علیہ السلام دا صحابی ہے سیدنا اسید بن خزیر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دا یار ایک دن اپنے گھر دے اندر قرآن دیاں تلاوتاں کردا پیا ہے راجو والد باسیا دل تے ہاتھ رکھ کے میری طالب علم دی گل نو سن لویں گل نو پلے نال بن کے لے جائیں میں تینو قرآن دی عظمت سنانا پیا اپنے دل اندر قرآن دی عظمت نو جگہ دیوینا میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک دا یار اپنے
اپنے گھر دے اندر قرآن دیاں تلاوتاں کردا پیا ہے بیٹا یحییٰ کو لیٹے آئے اللہ کو اکبر اللہ یار او کڈے خوش قسمت لوگ نے جڑے اپنے بچیاں نو کول بٹھا کے قرآن دیاں تلاوتاں کردے نے اسی بڑے بدبخت ہاں اسی فلماں ویکھنے اپنے بچیاں نو کول بٹھا کے اسی گانے سننے اپنے بچیاں نو کول بٹھا کے اسی ڈرامے ویکھنے اپنے بچیاں نو کول بٹھا کے او قرآن دیاں تلاوتاں کردے نے اپنے بچیاں نو کول بٹھا کے سونیا او وقت گزر گئے نے او لوگ گزر گئے نے جڑے اپنے بچیاں نو قرآن دیاں تلاوتاں کروایا کردے سن تمہیں کوئی انج دا ماحول بنانا صبح دے وقت اپنے بچیاں نو کول بٹھا کے قرآن دیاں تلاوتاں کریا کرنا ادرا نظرا قرآن دی تلاوت کرنا لکھندا کیے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سیدنا سعید بن خضیر رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھن لگ پینے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے آپ بیان کر دینے فرما دینے میرا بیٹا یحییٰ کو لیٹے آئے کولی میرا گھوڑا بنیا ہویا ہے دو روایتان دیاں نے ایک روایت دے اندر آندہ ہے جناب سیدنا سعید بن خضیر رضی اللہ تعالیٰ عنہ نے سورہ بقرہ دیاں تلاوتاں کیتیاں دوسری روایت دے اندر آندہ ہے سورہ کاف دیاں تلاوتاں کیتیاں بہرحال قرآن رب العالمین دے تے زبان سعید بن خضیر دیے نبی پاک دے صحابی دیے سیدنا سعید بن خضیر فرماندے نے میں قرآن پڑھنا شروع کر دیتا ہے قرآن دیاں تلاوتاں شروع کر دیتیاں نے تے جناب گھوڑے نے حرکت شروع کر دیتی ہے میں ڈر گیا کہ میرے بیٹے نو تکلیف نہ پہنچ جائے میرے بیٹے دا نقصان نہ ہو جائے فرماتے نے میں قرآن دی تلاوت نو بند کر دیتا ہے میرے گھوڑے نے اچھلنا بھی بند کر دیتا ہے تھوڑا جب وقت گزرے آئے پھر میں قرآن دی تلاوتاں شروع کر دیتیاں نے گھوڑے نے اچھلنا شروع کر دیتا ہے فرماتے نے میں پھر قرآن دی تلاوت بند کر دیتی ہے گھوڑے نے اچھلنا بند کر دیتا ہے تیسری مرتبہ پھر قرآن دی تلاوت شروع کر دیتی ہے گھوڑے نے پھر اچھلنا شروع کر دیتا ہے فرماندے نے میں ڈر گیا میں قرآن بند کر دیتا ہے میں قرآن دی تلاوت ختم کر دیتی ہے فرماندے نے میں کھڑا ہو گیا وہاں جدوں آسمان وال نظراں دوڑائیاں نے میریاں نظراں آسمان وال گئیاں نا میں کی ویکھیا ہے روشنیاں نے جڑیاں آسمان وال جاندیاں پیاں نے قومے نے جڑے آسمان وال جاندے پے نے لائٹاں نے جڑیاں آسمان وال جاندیاں پیاں نے ایڈیاں سونیاں لائٹاں نے ایڈے سونے قومے نے ایڈے سونے فانوس نے آج تک میں انج دے فانوس کوئی نہیں دیکھے فرماندے نے آسمان والو لائٹاں جاندیاں پیاں نے سیدنا سعید بن خضیر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے منظر میں پہلی مرتبہ دیکھے آئے میں فجر دی نماز ہے کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیچھے مسجد نبی دے اندر ادا کیتی ہے سیدنا سعید بن خضیر فرماندے نے میں نماز نبی پاک دے پیچھے ادا کیتی ہے نماز تو بعد میں نبی پاک علیہ السلام دے سامنے سارا ماجرا بیان کیتا ہے سارا واقعہ سنایا ہے نبی پاک علیہ السلام نو نبی پاک فرماندے نے او سعید مینوں دس تے صحیح نہ لیٹاں کنج دیاں سن توجہ میرے ول کرنا یار قرآن دی عظمت دی بات ہوندی پئی ہے ادھر غور کرنا میرے ول میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے سعید او لیٹاں کنج دیاں سن او فانوس کنج دے سن او قمقمے کنج دے سن سیدنا سعید فرماندے نے سونیا مینوں کوئی پتہ نہیں او کنج دے فانوس سن کوئی پتہ نہیں او لیٹاں کنج دیاں سن نبی پاک فرماندے نے او سعید تو راتی قرآن پڑھدا پیا سے تے تیرا قرآن سنن واسطے اللہ دے فرشتے نازل ہوئے سن او اللہ پاک دے فرشتے سن جڑا تیرا قرآن سنن واسطے آئے سن اگر تو قرآن پڑھدا رہندا اگر تو قرآن دی تلاوتاں کردا رہندا قرآن دی تلاوت ختم نہ کردا فجر ہو جاندی تے فجر دے وقت اینیاں روشنیاں ہو جاندیاں اللہ پاک دے نورانی فرشتے زمین تے آ جاندے تے مدینے والے رج رج کے مدینے والے رج رج کے انہاں فرشتیاں دیاں زیارتاں کر لیندے
پتہ لگ گیا بندہ قرآن دی تلاوت کرے پر سوز آواز نال کرے بندہ قرآن پڑھے محبت نال پڑھے بندہ قرآن پڑھے پوری جستجود نال پڑھے اللہ پاک آسمان تو اس بندے دا قرآن سنن واسطے اللہ فرشتیاں دا نزول فرما دیندے نے اللہ دے فرشتے نازل ہوندے نے اس بندے دا قرآن سنن واسطے تے بندہ قرآن نو ٹھپ کے بند کر کے الماری دے اندر رکھ دے پھر فرشتے نازل ہوندے پھر جنات آندے نے پھر جادو ہوندا ہے پھر ٹونے ہو جاندے نے میرے معاشرے دے اندر اکثر لوگ انہاں بیماریاں دا شکار نے کوئی کہندا ہے قاری صاحب ساڈے گھر اندر پانی دے چھٹے وجدے نے کوئی کہندا ہے ساڈے گھر اندر خون دے چھٹے وجدے نے جناب جادو ہو گئے جناب سائے ہو گئے نے جنات آ گئے نے ساڈے گھر دے اندر او بھائی جان او میری بہنا او میری ماں جدوں تو قرآن نہیں پڑھنا جدوں تو قرآن دیاں تلاوتاں نہیں کرنیاں پھر فرشتے نہیں آن گے تیرے گھر دے اندر جادو آئے گا تیرے گھر دے اندر جنات آن گے دعا کرو اللہ قرآن دیاں تلاوتاں کرن دی توفیق عطا فرمائے اللہ قرآن پڑھن دی توفیق عطا فرمائے اسی قرآن نال ناتا توڑیا اسی قرآن نال ناتا توڑیا اسی قرآن کولو دور ہو گئے اللہ فرماندے نے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا فرمایا تساں ساڈے قرآن نو کنڈ کر دتی اساں تہاڈی زندگی تنگ کر دیتی اج ہر بندہ پریشان ہے ہر بندہ دکھی ہے اللہ کو دعا کرو اللہ قرآن نال پکیاں سچیاں محبتاں نصیب فرمائے آخری حدیث نبی پاک دی نبی پاک علیہ السلام نے فرمایا اہل القرآن اہل اللہ مولانا امانت الرحمن عثمانی صاحب حافظہ اللہ تعالی آج دے معزز مہمان نے تشریف لے کے آئے انہاں دی موجودگی دے اندر آخری بات نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آقا فرماندے نے اہل القرآن اہل اللہ جڑے قرآن والے نے او اللہ والے نے بولو جڑے قرآن والے او اللہ والے نے اسی ولی لب دے پھرنے ہاں کدے سان شوف شوف سرکار لب دیے کدے پتہ نہیں کڑے کڑے ولی لب دے نے لیکن اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اہل القرآن اہل اللہ میرے محترم بھائیو اگر توڑے بیٹے قرآن دے حافظ نے او اللہ دے ولی نے اگر توڑیاں پہنا قرآن دیاں حافظہ نے او اللہ دیاں ولیاں نے اگر توڑیاں بیٹیاں قرآن دیاں حافظہ نے او اللہ دیاں ولیاں نے اگر توڑا باپ قرآن دا حافظ ہے او اللہ دا ولی ہے توڑا بھائی قرآن دا حافظ ہے او اللہ دا ولی ہے اینا کلو دعاواں کروایا کرو اللہ توڑیاں پریشانیاں دور کر دے گا اینا کلو دعاواں لیا کرو اللہ تن غمہ تن نجات عطا کر دے گا اینا دی خدمت کرو قاری شرافت صاحب نے بچہ نو قرآن پڑھائے اینا دے نال تعاون کرو خدمت کرو اینا دی اے دعا کرنگے اللہ پاک اینا ولیاں دی دعا نو رد نہیں کرے گا اللہ تن اچیاں کر دے گا اللہ تن بلندیاں عطا کر دے گا میری اللہ تعالیٰ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوا انا الحمدللہ رب العالمین ماشاءاللہ بہت ہی پیاری آواز ہے اللہ تعالیٰ علم اندر آواز اندر جوانی اندر برکت فرمائے پہلی دفعہ ماشاءاللہ ملاقات ہوئی ہے پہلی دفعہ بیان سنیا ہے زیارت ہوئی ہے سارے دعا کرو نا اللہ پاک اس نوجوان دی جوانی اندر برکت فرمائے اللہ پاک انہاں دے علم اندر آواز اندر برکت فرمائے اللہ پاک زیادہ تو زیادہ اپنے دین دا کام لوے اللہ اپنے دین واسطے قبول فرما لوے